نوجوانوں مدینہ طیبہ دے اندر ایک کالے رنگ دے صحابی سن، انہاں دا نام سی حضرت سعد۔ سید عالم نے کدن قریب بٹھا کے پوچھا، فرمایا تیری شادی ہوئی کہ نہیں؟ انہاں عرض کی یا رسول اللہ مینوں کون شادی واسطے اپنی بیٹی دے گا؟ میرا رنگ کالا تے یا رسول اللہ میرا تے گھر بھی کوئی نہیں تے یا رسول اللہ میں کماندا بھی کچھ نہیں، پیسے میرے کول کوئی نہیں، غریب بھی ہاں تے سونا بھی نہیں، تے مینوں کنے رشتہ دینا ہے؟ لجپال کریم فرماون لگے تیری شادی نہ کر دئیے؟ جی کر دیو۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا تیرے قبیلے کسی دی بچی جوان ہے؟ انہیں عرض کی تھی یا رسول اللہ جڑا قبیلے دا سردار ہے میرا چاچا ہے تے او دی بیٹی جوان ہے، پر او تے یا رسول اللہ شہزادی ہے، چندہ تے محجبین ہے، او دے ورگا سونا تے پورے مدینہ طیبہ چ شاید کوئی اور کسی دی بچی نہ ہوئے جتنی وہ خوبصورت ہے۔ یا رسول اللہ میرے قبیلے جڑی سونی عورت کوئی نہیں تے یا رسول اللہ مینوں تے نہیں نہ رشتہ دیندا۔ حضور نے فرمایا پھر تیری شادی ہو دینا نہ کر دئیے؟ انہوں نے کہا کر دیو یا رسول اللہ۔ سید عالم نے فرمایا جا پھر میرا پیغام لے کے جا تے جا کے چاچے نو کہا کہ تیری بیٹی دا رشتہ کملی والے نے میرے نال کر دیتا ہے۔ وہ تے چھلانگا مار دے گئے، جا کے دروازہ کھڑکایا، پوچھا کون؟ آکھا سعد۔ چاچا جی باہر آئے تھے، پوچھا سعد کدھر آئے ہیں؟ آپ نے فرمایا میں نبی پاک دا پیغام لے کے آیا۔ آخر کی پیغام سرکار نے بھیجے؟ نبی پاک نے تہاڈی بیٹی دا رشتہ بھیجے۔ چاچا جی نے فوراً سوال کیتا اچھا کیڑے شہزادے دا رشتہ ہے میری بیٹی واسطے؟ کیڑے قبیلے دے سردار دا پتر دا رشتہ ہے؟ انہاں کہا جی نہ کوئی شہزادہ تے نہ کسی سردار دا پتر، نبی پاک نے تہاڈی بیٹی دا رشتہ میرے نال کر دیتا ہے۔ چاچے دا رنگ اڑ گیا۔ اندر ماں نے سنیا تے ماں بھی باہر آ گئی، ماں تے بولن لگ پئی۔ انہیں آکھیا میں چلی نا ہونے نبی پاک کول، سرکار نہ میں آپ جا کے گل کرنی ہاں تے یا رسول اللہ جی شادی کرنی تے کسی اپنے اعلیٰ درجے دے صحابی نہ کرو، ادھر رنگ کالا کماندہ کوئی نہیں، گھارے دے کول کوئی نہیں تے میری بیٹی دا رشتہ یا رسول اللہ میں نہیں کرنا۔ ماں گرم ہو گئی، باپ بھی پریشان ہو گیا۔ نوجوانوں اندر بیٹھے گلا کردے نے پے تے اچانک بچی بول پئی۔ بچی بول کے کہنے لگی امی ابو مینوں یہ رشتہ قبول ہے، مینوں یہ رشتہ قبول ہے۔ ماں بیٹی دے کول بہ کے سمجھاون لگے پے، کہنے لگے بیٹی او دا رنگ بھی کالا ہے، او دے کول مال بھی کوئی نہیں، بیٹی گھر بھی کوئی نہیں، او نبی کریم دا پیغام لے کے آ گیا ہے، اسی آپ نبی پاک نال گل کر لواں گے۔ تے بیٹی نے ماپیاں دے سامنے ہاتھ جوڑ لائے، کہنے لگی بابا بیٹیاں دے رشتے یا باپ کر دینے یا بھائی کر دینے، میرا رشتہ کملی والے کیتا ہے، مینوں کملی والے بیٹی بنا کے کیتا ہے۔ جب مدینے دیاں بچیاں بیٹھن گیاں، کوئی آکھے گی میرا رشتہ پنڈ دے چودھری نے کیتا ہے، کوئی آکھے گی میرا رشتہ میرے باپ نے کیتا ہے، کوئی آکھے گی میرا رشتہ بھائی نے کیتا ہے، میں بڑے ناز نہ کہاں گی میرا رشتہ محمد نے کیتا ہے۔